کہندے نیں نا کہ پل میں تولہ، پل میں مارشا۔ ایہی صورتحال چلدی پئی اے امریکی صدر ڈونلڈ ٹرمپ دی۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دی سیاست دا ایہی رنگ اے۔ پہلے اوہ بڑا گرجدا اے کہ میں ایہہ دھوڑو دھوڑ کر دیاں گا، فیر برسن توں پہلے ہی بدل جاندا اے۔ کدی کہندے آ کہ جی دوجی جنگ عظیم توں بعد سب توں وڈا حملہ کراں گے، تے کدی دھمکی دیندے آ کہ ایرانی تہذیب دا جیہڑا نام و نشان اے اسیں اوہ مٹا دیاں گے اور پتھر دے دور دے وچ بھیج دیواں گے۔ قیادت نوں نشانہ بناؤن دے دعوے کردے آ، پل، سڑکاں، بجلی گھر ایہہ تباہ کرن دیاں بڑکاں ماردے آ، لیکن فیر اچانک کوئی ایسی سونڈھی لڑدی اے کہ پانسا پلٹ جاندا اے ایہناں دا۔ اچانک ہی، پتہ نہیں چلدا کہ کیہڑے لمحے کیہڑی گل بات آ جاوے۔ ٹرمپ صاحب، میں ایتھے تہانوں ایہہ دس دیواں کہ ایہہ 21ویں صدی چلدی پئی اے اور دنیا ہوئی پئی اے بڑی سیانی۔ ایہہ دنیا ہن بدل چکی اے۔ ہن ایہہ جیہڑیاں بڑکاں نیں نا کھوکھلیاں اور ایہہ دھمکیاں نیں، ایہدے نال نہیں چلدی اور نہ ایہناں تے کن دھردی اے۔ ہن اوہ والا دور جیہڑا اے نا، اوہ ہن چلا گیا، جدوں اک دوجے دے اتے حملے کر کے تسیں ملکو ملک تباہ کر دیندے سی۔ ہن جنگاں جتنیاں اور لڑنیاں ایہہ اینیاں آسان نہیں رہیاں۔ ہن دھمکیاں نال کم نہیں چلدا، ہن گل بات دا دور اے۔ اوہ کہندے، آئیں بات کریں، کنے کو جوگا ایں توں، دس نا مینوں۔ امریکی صدر نے وڈا you turn لے لیا۔ اوہنے جیہڑا اپنا روڈ میپ بنایا ڈونلڈ ٹرمپ نے، اوہدے وچ نا شاید روٹ ایڈا لما نہیں ہیگا جنے you turn نیں، ٹھیک اے۔ اوہناں نے کہیا جناب کہ میں ظلم نہیں کرنا چاہندا، میں لوکاں نوں مارنا نہیں چاہندا۔ میری تاں اصل جیہڑی توجہ ہیگی اے، جیہڑی میری ترجیح ہیگی اے، اوہ تاں ہیگی معاہدہ کرن دے اتے۔ اور میں نہیں چاہتا کہ یہ گولہ بارود چلے، میں تو لوگوں کی بھلائی کے لیے کام کرنا چاہتا ہوں، میں تو چاہتا ہوں کہ معاہدہ ہو جائے۔ ٹرمپ دا ایہہ دعویٰ اے کہ ایران دے اتے حملہ روکن دا فیصلہ اوہناں نے اتحادیاں دی درخواست دے اتے کیتا اے۔ سعودی عرب، متحدہ عرب امارات، قطر اور ایران دی اپیل دے اتے میں آپدے پیر تھوڑے جیہے پچھے کھچے۔ ٹرمپ نے آکھیا کہ اگر حملہ ہوندا تاں فیر ایہہ دوسری جنگ عظیم توں بعد سب توں وڈی تباہی ہونی سی، لیکن اوہ انسانی جاناں دا ضیاع نہیں چاہندے ہیگے۔ مشرق وسطیٰ دے کئی اتحادی وی عسکری ایڈونچر دی بجائے سفارتی حل دے حامی نیں۔ مطلب، 900 چوہے کھا کے بلی ہن حج نوں چلی اے۔ کہندی، میں اب یہ سارے میں نے کام چھوڑ دیے ہیں، اب میں ظلم نہیں کرنا چاہتی۔ ایہہ اوہی مینوں محاورہ یاد آ گیا ویسے۔ ہن امریکہ اور ایران دے درمیان مذاکرات دا جیہڑا آغاز اے، اوہ ہوندا پیا۔ رابطے جیہڑے نیں، اوہ اک طے شدہ مذاکراتی فریم ورک دے تحت اگے ودھدے پئے نیں۔ ادھر امریکی وزیر جنگ جیہڑے نیں، اوہناں نے ٹرمپ دے اس موقف دی حمایت کیتی اے۔ لیکن نال ہی جیہڑی پرانی عادت اے، اوہدے مطابق اک وڈی ساری، چوڑی ساری بڑک وی مار دتی اے۔ آکھیا اے کہ امریکی فوج ہر ممکن کارروائی واسطے بالکل تیار کھڑوتی ہے، ہمیں کمزور مت سمجھنا۔ پینٹاگون کسے وی ہنگامی صورتحال توں نبڑن واسطے جیہڑا نا اوہ طاقت رکھدی اے۔ امریکی افواج نوں مکمل جنگی تیاری دی حالت دے وچ رکھیا گیا اے اور اوہناں دا دعویٰ اے کہ امریکہ فوراً حرکت دے وچ آ سکدا اے۔ زیادہ نہ چھیڑیو ساڈے نال، ٹھیک اے نا، کھیڈیو نہ ساڈے نال۔ لیکن سوال ایتھے ایہہ اے کہ جدوں مذاکرات ہی ترجیح ہیگے نیں، تاں فیر ایہہ جیہڑا دفاعی دباؤ پاندے اے، ایہہ کیوں؟ کی ایہہ محض آپدی جیہڑی خفت اے، اوہ مٹاؤن دی اک ناکام کوشش اے؟ دوجے پاسے ایرانی صدر مسعود پزشکیان نے آپدا موقف بالکل واضح کر دتا اے اور اوہناں نے آکھیا اے کہ مفاہمتی یادداشت دے اتے عمل درآمد بڑا ضروری اے۔ اس واسطے دشمن نوں اپنے جیہڑے وعدے نیں، اوہناں دا پابند ہونا ہوئے گا۔ اور اسی طرح جیہڑا نا اوہ ایران خطے اور ایہدے اتحادیاں دی سلامتی دے جیہڑا اے نا اوہنوں وی مضبوط کرنا چاہندا اور مزید مضبوط ہوئے گی۔ ایران آپدے قومی مفادات دے تحفظ دے اتے کوئی وی سمجھوتہ نہیں کرے گا۔ ایرانی قومی سلامتی کمیٹی دے ترجمان حسن قشقائی دا کہنا اے کہ ثالثی کراؤن والے ممالک یادداشت نوں بحال کرن دی کوشش کردے پئے نیں اور سفارتی محاذ دے اتے وی زبردست اک تحرک جیہڑا نا اوہ دیکھن نوں ملیا اے، اک حرارت جیہی دیکھن نوں ملی اے۔ ایرانی وزارت خارجہ دے ترجمان اسماعیل بقائی دے مطابق عمان دے نال نویں بحری راستے دے اتے وی گل بات جاری اے اور اوہناں نے صاف صاف آکھیا اے کہ ہرمز دا کھلنا عمان دے مذاکرات توں اک الگ معاملہ اے اور آبنائے ہرمز دی بندش امریکی وعدہ خلافیاں دا ردعمل وی ہیگا۔ اور اسی دوران برطانیہ، بلغیریا اور یوکرین نے جنگ دے وچ شامل نہ ہون دی یقین دہانی کرا دتی اے۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی نے تصدیق کیتی اے کہ ہرمز دے معاملے دے اتے عمان دے نال مذاکرات حتمی مرحلے دے وچ داخل ہو چکے نیں۔ اور ایران نے آپدی عسکری جیہڑی تیاریاں ہیگیاں، اوہدا پیغام وی امریکہ نوں دے دتا ہے۔ ایران دے قائم مقام وزیر دفاع ماجد ابن رضا نے آکھیا ہے کہ اسیں آپدی قومی سلامتی دا دفاع کرنا ایہہ چنگی طرح جاندے ہاں، کسے بھل چ نہ رہنا۔ ایران ہر خطرے نوں حقیقی سمجھدا ہے اور کسے وی حماقت دا بھرپور جواب دین واسطے تیار وی ہے اور طاقت وی رکھدا ہے۔ ماجد ابن رضا دا کہنا ہے کہ ایران نہ تاں حیران ہے اور نہ ہی غیر فعال بیٹھن واسطے تیار ہے۔ ٹھیک ہے، ایران آپدی عسکری صلاحیتاں دے وچ مسلسل اضافہ کردا پیا۔ خبر رساں ایجنسی دے مطابق ایرانی وزیر خارجہ عباس عراقچی مسلسل رابطے دے وچ نیں اور انہاں نے سعودی ہم منصب دے نال نال پاکستان دے آرمی چیف فیلڈ مارشل سید عاصم منیر دے نال وی ٹیلی فونک گل بات کیتی ہے۔ عباس عراقچی نے اتوار دی رات نوں دوجی واری سعودی وزیر خارجہ فیصل بن فرحان دے نال گل بات کیتی ہے اور پاکستان دے وزیر خارجہ دے نال وی مشاورت کیتی ہے، مشورہ لیا انہاں دے کولوں وی۔ اسلام آباد دے مذاکراتی عمل دے وچ بااثر شخصیات دے نال رابطہ اس گل دا ثبوت ہے کہ خطے دے وچ سفارتکاری پوری طاقت دے نال چلدی پئی ہے۔ اسرائیلی میڈیا نے وی اس چیز دا دعویٰ کیتا ہے کہ ثالثی کراؤن والے جیہڑے ملک نیں، اوہ کافی متحرک نیں، امریکہ اور ایران دے درمیان معاہدے نوں فعال بناؤن دی کوشش وی کردے پئے نیں اور آبنائے ہرمز دے وچ بحری آمد و رفت بحال کرن واسطے وی کم ہوندا پیا۔ اک اسرائیلی ٹی وی چینل ہے، اوہدی وی اک رپورٹ ہے، اوہدے مطابق اک نواں پلان جیہڑا نا اوہدے اتے غور کیتا جا رہیا ہے اور اس منصوبے دے وچ واشنگٹن اور تہران دے درمیان جنگ بندی دی بحالی وی شامل ہیگی ہے۔ تجارتی جہازاں واسطے آبنائے ہرمز نوں 60 دناں واسطے بغیر کسے فیس توں کھولن دی تجویز اوہ وی شامل ہیگی ہے۔ اس منصوبے دا مقصد خطے دے وچ ودھدی ہوئی جیہڑی کشیدگی ہے، اوہنوں گھٹ کرنا ہے۔ عالمی بحری تجارت نوں دوبارہ پرانے راہ دے اتے لے کے آؤنا ہے۔ توانائی دی عالمی سپلائی نوں جیہڑے خطرات نیں، انہاں دا خاتمہ وی ہیگا۔ اگر دونوں ملک اس تجویز دے اتے من جاندے ہے، تاں تیل اور گیس دی ترسیل بحال ہو جائے گی اور ایہدے نال عالمی جیہڑی معیشت ہیگی اور توانائی دی جیہڑیاں منڈیاں نیں، انہاں نوں وی اک وڈا سہارا ملے گا۔ سیاسی مبصرین کہندے نیں کہ آبنائے ہرمز دنیا دی سب توں اہم بحری گزرگاہ ہیگی ہے۔ ایتھے نکی جیہی وی، ماڑی جیہی وی کوئی وی رکاوٹ پوری دنیا دی معیشت نوں ہلا سکدی ہے۔ ماہرین دا ایہہ کہنا ہے کہ اس منصوبے دی کامیابی دا جیہڑا سارا دارومدار ہے، ایہہ امریکہ دی سنجیدگی دے اتے ہے۔ کی امریکہ واقعی جنگ بندی دے اتے قائم رہوے گا؟ کی ٹرمپ آپدے دھمکی آمیز بیانات توں باز رہوے گا، یا فیر ایہہ محض وقتی طور دے اتے پچھے ہٹن دی اک چال ہے؟ دنیا ہن امریکہ دے جیہڑے ڈرامے نیں نا، انہاں توں چنگی طرح واقف ہو چکی ہے اور سپر پاور the ایہہ گمان پالن والیاں نوں ایہہ سمجھنا ہوئے گا کہ طاقت دے زعم دے وچ جیہڑا نا اوہ دنیا نوں ڈرایا نہیں جا سکدا اور جیہڑا اس طرح دا انداز ہے اور جارحانہ زبان ہے، ہن ایہہ ماضی دا قصہ بن گیا۔ جنگ رکے گی یا اگ مزید بھڑکے گی اور امریکہ اپنے وعدے دے اتے قائم رہوے گا یا فیر ایہہ ڈرامہ چلدا رہوے گا؟ ٹرمپ دا ایہہ you turn ایہدی مجبوری ہے یا کوئی سیاسی کھیڈ ہے یا کوئی سیاسی چال ہے؟ کی امریکہ خطے دے وچ امن قائم ہون دیوے گا یا اپنے مفادات واسطے خطے نوں تباہی ول لے کے جاوے گا؟ ہر بندے دے دماغ وچ ایہی سوال چلدا پیا ہے اور نظراں ہجے وی ایسی مدے دے اتے ٹکیاں ہوئیاں نیں۔ امریکی پالیسیاں دی حقیقت ایہہ وی ساریاں دے سامنے۔ جناب والا،